ہمارے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا آمین کہ یا اللہ اس دعا میں قبول کر۔ یقیناً وہ بندہ ہلاک کہ جڑا رمضان کا احترام نہیں کرتا، اور عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ بھی بندہ ہلاک ہو گیا کہ جس سامنے تہاڈا نام لیا جائے تو تہاڈی ذات تے درود و سلام نہ پڑھے۔ کملی والے آقا جو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آمین کہ یا اللہ اس نو قبول فرما لے، اور جی زندگی دے اندر وہ والدین بڑھاپے میں پہنچ جان تے اپنے والدین دا احترام نہ کر لے، وہ بھی فرمایا بندہ ہلاک ہو گیا۔ اور ماہ رمضان المبارک تے گزر جانا ہے، لیکن کچھ لوگوں نے اچھے طریقے نال گزارنا ہے تے کچھ لوگوں نے بے حرمتی کر کے وقت گزار دینے۔ اللہ تعالیٰ انہوں نے ہدایت عطا فرمائے۔ ماہ رمضان المبارک دے مہینے دے اندر 17 رمضان المبارک نو جنگ بدر ہوئی ہے، غزوہ بدر دے نام نال یاد کیتا جاتا ہے۔ کافران دے تے مسلمانوں دے درمیان جنگ ہوئی ہے۔ مینوں تینوں کی پتہ ہوئے کہ اسلام کس طرح پھیلے ہے۔ اسلام واسطے صحابہ نے جانا قربان کیتیاں۔ اسی تے ہر بندہ اپنے آپ کو بہت کچھ سمجھتا ہے کہ میں بہت ہی بڑا علم والا تے لاپرواہیاں چے اسی وقت گزارنے ہیں، دوسرے دی اسی صلاح کرنے پیچھے پہ ہیں، اپنی صلاح دے پیچھے نہیں اسی پہ۔ اگر تسی قدر پوچھنا چاہتے ہو اسلام دی کہ اسلام کس طرح پھیلیا، صحابہ نے کس طرح جانا قربان کیتیاں، رمضان دے روزے رکھ کے جہاد کیتا، اسلام دی قدر کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک تو مدینہ پاک ہجرت فرمائی تے جڑے کفار سن نا کفار وہ اذیتاں دے نے مسلمانوں کو، تکلیفاں دے رہے ہیں، طرح طرح دیا تکلیفاں دے رہے ہیں۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ کفار تے سانو اذیتاں سانو پریشان کر رہے ہیں، تکلیفاں دے رہے ہیں۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دا حکم جدوں آئے گا ادوں اسی جنگ کریں گے، اللہ نے جنگ کریں گے۔ اللہ تعالیٰ نے بدر دا ذکر قرآن کریم میں ارشاد فرمایا، جڑے لوگ گئے نے انہوں نے پوچھ کے ویکھو کہ بدر دا میدان آج بھی گواہی دے رہے ہیں کہ کل بھی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے فتح عطا فرمائی تھی، آج بھی مصطفیٰ دی فتح ہے۔ مدینہ شریف تو تقریباً 80 میل دے فاصلے تے بدر دا میدان، 80 میل دے فاصلے تے تقریباً مدینہ شریف تو جتھے جنگ ہوئی ہے کفار دی اور صحابہ کرام دی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو حکم ہو گیا کہ پیارے اٹھو اور تسی جہاد کرو۔ معلوم ہو گیا کہ دعا کرنی کہ یا اللہ فتح عطا فرما، اور دعا کر کے پھر کفار دے نال مقابلہ کرنا یہ صحابہ دی سنت ہے۔ پوری دنیا دے جڑے مسلمان جڑے حکمران نے، کچھ حکمران کہتے ہیں کہ جناب اسلحہ بہت زیادہ ہے، انہاں دی فوج بہت زیادہ ہے، تو میں انہوں نے کہنا تسی جنگ بدر دا واقعہ سنو، جنگ بدر دا واقعہ سنو تسی کہ جنگ بدر دے اندر صحابہ نے 313 صحابہ کی تعداد ہے، 313 کہ جدے کول جتی دے سر تے کپڑا کوئی نہیں، جدے کول سر تے کپڑا دی پیری جتی کوئی نہیں، اور کچھ ایسے صحابہ نے جڑے کھجور دے نال روزہ رکھ رہے ہیں تے پانی دے نال روزہ افطار کر رہے ہیں۔ انہوں نے چاہیے کہ جنگ بدر دا واقعہ پڑھنا چاہیے کہ صحابہ نے کس طرح کفار دے نال مقابلہ کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ آجو جنہیں جہاد کرنا ہے۔ صحابہ حاضر ہو گئے، تو انہوں پتہ ہے کہ چھوٹے چھوٹے بچے بھی حضور دی بارگاہ سے حاضر ہو گئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑی جانا بھی حاضر ہے۔ چھوٹے چھوٹے بچیاں دا ایمان دا جذبہ دیکھو۔ آج تو ساری ذمہ داری ماں مسجد لوگ کہتے ہیں نا کہ ساری ذمہ داری ماں مسجد ہے، والدین دا کوئی نہیں۔
یا والدین نہیں چاہیے اپنے بچے کی تربیت دینا؟ کچھ ایسے بچے نے کہ جڑے تے کلاس نہیں بیٹھتے، اگر وہ بھی کوئی حرکت کر دے تو بھی امام مسجد ڈپینڈ کرتا ہے کہ تساں نہیں بچوں نے تربیت دیتی۔ ہو سکتا وہ بچہ کلاس بیٹھتا کہ نہیں بیٹھتا۔ ہر والدین چاہیے اپنی اولادوں کو تربیت دینا۔ سنو صحابہ دے بچیاں کی تربیت کس طرح کی تربیت سی۔ اے والدین دیا لاپرواہیاں نے، والدین دیا سستیاں تے لاپرواہیاں نے۔ حضرت اسماعیل علیہ السلام جب باپ نے حلق تے شوری رکھی تو علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماتے ہیں یہ فضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند۔ اور ماما جی بچپن کے بچوں تربیت دے ہیں۔ اج بھی والدین چاہیے اپنے بچے کی تربیت دینا۔ تو میں بات عرض کر رہا کہ صحابہ کرام دے چھوٹے چھوٹے بچے بھی حضور دی بارگاہ چ عرض کرتے ہیں آقا سائیں جنگ کرنی، تو میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے گھر چلا جاؤ تھوڑی عمر بڑی چھوٹی ہے۔ عرض کی آقا عمر تے چھوٹی ہے، ساڈا عشق تے بلند ہے۔ مل کے بولو سبحان اللہ۔ صحابہ نے روزے رکھ کے جنگاں کیتیاں نے تے پھر اسلام دا پرچم بلند کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ چلو جہاد کرنا ہے۔ ایک عورت چھوٹا جا بچہ لے کے آ گئی، بالکل چھوٹا بچہ۔ میرے اور تیرے لاجوال آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ یہ عمر بڑی چھوٹی ہے تو جنگ کس طرح کرے گا، کس طرح لڑے گا؟ عرض کی کملی والیا لڑتے نہیں سکتا، محمد مصطفیٰ تو مارتے سکتا نا۔ کملی والیا اگر یہ لڑتے نہیں سکتا پر سونے تیرے تو مارتے سکتا نا۔ کملی والیا تیرے تو مارتے سکتا نا۔ کیا جذبہ سی وہ ماما دا۔ اج کل کی ماما بھی دیکھو اچھیاں ماما بھی نے، نیک ماما بھی نے، لیکن جنہوں نے تربیت ہی اپنے بیٹیاں کو اس طرح کی دیتی ہے۔ عرض کی کملی والیا اگر یہ لڑ نہیں سکتا، چل نہیں سکتا، تو کملی والیا جب تواڈے تے تیر آئے تو میرا بچہ سامنے کر دینا تاکہ تواڈے تو جان قربان کر دے، جان دا نذرانہ قربان کر دے۔ سبحان اللہ۔ غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے، غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے۔ یہ جذبہ دیکھو صحابہ دے بچیاں دا۔ حضرات محترم 313 کی تعداد ہے اور کفار کی پتہ کتنی تعداد سی؟ 1000 بندہ سی جی، 1000 بندہ، کافر 1000 اور صحابہ کرام دے کولوں صرف 6 زرنا تے 8 تلواراں بھی جنہ صحابہ کو ہے سی وہ بھی کوئی صحابہ ایسے سن جنہ دی ٹوٹیاں ہوئی تلواراں سن، جہدے کول چھڑی ہے انہیں چھڑی پھڑ لی۔ عرض کیتی آقا کی ہویا جے تلواراں کوئی نہیں؟ آقا ساڈے دل تے تواڈے عشق وچ بھرے ہوئے نے۔ مل کے بولو ذرا سبحان اللہ۔ رمضان شریف دے مہینے چ سبحان اللہ کہیے تے 1 لاکھ سبحان اللہ کہن دا اللہ ثواب عطا فرماوندا۔ 1 لاکھ سبحان اللہ کہن دا اللہ ثواب عطا فرماوندا ہے۔ ماشاءاللہ حاجی صاحب تشریف لے کے آئے ہیں، ماشاءاللہ سعودیہ تشریف لے کے آئے، اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے۔ حضرات محترم انہوں نے تو جنگ بدر دیکھی ہے نا۔ صحابہ کرام جس وقت پہنچے تھے کفار جڑے سن انہوں پہلے جا کے ڈیرا لا لیا جنگ بدر وچ، جڑی سخت زمین سی اتنے ٹھہر گئی، بھی جڑی ریتلی جڑی زمین ہے نا، ریتلی زمین اتھے چھوڑ دیتی کہ ریتلی زمین جڑی ہے صحابہ کرام اتنے ڈیرے لان گے۔ صحابہ کرام دی ریتلی زمین چھوڑ کے تے اپنی جڑی سخت زمین سی نا اتنے کفار نے جا کے ڈیرا لا لیا، تے جڑے پانی دے کنویں سی نا اتنے بھی قبضہ کر لیا۔ یہ پانی کتھوں پین گے؟ اور انہوں نے نہیں پتا کہ صحابہ دا جذبہ ہی بڑا بنا ہوتا ہے، صحابہ دا جذبہ ہی
بڑا بلاندے. اگر غازی علم الدین شہید رحمت اللہ تعالیٰ علیہ یہ 14ویں صدی دا عاشق رسول اگر جان دین تو نہیں ڈردا تے جنہاں نے نبی نو ویکھیا وہ کیویں ڈردے سن؟ انہاں بھی کوئی ڈر نہیں سی. اگر اج غازی علم الدین شہید رحمت اللہ تعالیٰ علیہ قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ نے کہا ایک دفعہ تسی کہہ دو کہ میرے کو میں نہیں ماریا، میں جان بوجھ کے نہیں ماریا، تے غازی علم الدین شہید رحمت اللہ تعالیٰ علیہ مسکرا کے کہنے لگے جڑا محمد عربی تو جان دے دے انہوں اور کی چاہیے، مرنا تینج بھی آیا ہے دنیا تو تے جانا ہی جانا ہے. پتہ نہیں کیڑے ویلے رب دا پیغام آ جانا ہے تے مصطفیٰ دے عشق دا فرمایا میں فندہ لے کے دنیا تو چلا جاواں تے مینوں دنیا دی چیز کی ضرورت ہی کوئی نہیں. میں تے چاہنا ہی یہ ہاں میں کس طرح کہہ لگے میں راج پال خطری نو نہیں ماریا. تے جے اج کل دیوانیاں دا ہی حال ہے تے جنہاں نے نبی نو ویکھیا انہاں دا کی حال ہوے گا، انہاں دی کی کیفیت ہوے گی. حضرات محترم جس وقت سخت زمین تے ڈیرا لایا کفار نے تے جڑی ریتلی زمین سی میرے کریم آقا پہنچ گئی غلام رزق آقا ساڈے حصے چ ریتلی زمین آئی ہے تے انہاں نے تے پانی تے جڑے کنویں نے نا پانی دے او تے بھی قبضہ کر لیا بھی یہ صحابہ کرام جڑے نے پانی کتھوں پین گے او تے مصطفیٰ دے عشق دا جام پیتا ہویا سی، مصطفیٰ دے عشق دا جام پیتا ہویا سی. انہاں نے نہ پانی دی کی ضرورت ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فکر نہ کرو جنگ شروع تو نہیں ہوئی، اللہ کی مدد آئے گی. اور ابو جہل نے نا ایک جاسوس بھیجیا کہ جاؤ پتہ کرو کہ انہاں دی تعداد کنی ہے اور انہاں چ جوان کنے ہیں، جا کے پتہ کرو ویکھ کے آؤ انہاں چ بوڑھے کتنے نے اور جوان کتنے نے، کیا انہاں دا جوڑ ہے ساڈے نال. رات کو جس وقت جاسوس پہنچ کے جس وقت انہیں دیکھا بھی 313 صحابہ نے کہ جہدے وچ بزرگ بھی آدمی نے، بزرگ بھی آدمی جہدے سر تے کپڑا وہ پیری جُتی کوئی نہیں تے انہوں نے تے روزے رکھے نے. تے جا کے تے انہیں کہا ابو جہل نو کہ 313 بندے نے سارے کہہ لا کے ہسیا بھی 313 کتنے 1000 انہوں دے بھی تلواراں بھی کم نے، ساز و سامان بھی کوئی نہیں اتنا، بالکل تھوڑے جے لوگ نے تے میرے کو تے تعداد ہی بہت زیادہ ہے اور تلواراں بھی زیادہ نہیں، سواریاں بھی زیادہ نہیں، پانی ساڈے کول ہے پر انہوں یہ نہیں پتا بد بختا پانی تے تیرے کول ہے کوثر دا تے وارث صحابہ کول ہے، کوثر دا تے وارث صحابہ کول ہے، جنت دا سردار تے صحابہ کول ہے، اللہ دا محبوب تے صحابہ کول ہے جنہوں ویکھیاں پیاس مٹ جاندی. حضرت یوسف علیہ السلام دا حسن سنے کہ حضرت یوسف علیہ السلام نو ویکھیا کہ انہاں دی پیاس مٹ گئی. 3 مہینے وڈیرے نے انہوں نے صحابہ تے کچھ انہوں نے بچے نے ساڈے تے نوجوان زیادہ نے، پانی بھی ساڈے کول کھان پین سامان بھی ساڈے کول زیادہ. کہہ کے لا کے ہسیا اگوں جڑا جاسوس گیا سی انہیں کہ تبصرے انج نہ کری چل پر ایک گل اور بھی سن لے. وہ تے دعاواں کرتے ہیں یا اللہ سانو شہادت دی موت عطا فرما. غلامان محمد جان دینے سے نہیں اور ڈرتے جان دینے سے نہیں ڈرتے، سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں
نال عورتاں بھی نال نے ناچ گانا بھی ہو رہا ہے ادھر یاروں تلاوت پئی ہوندی ہے نالے قرآن پہ پڑھتے ہیں نالے صاحب قرآن دی زیارت پہ کرتے ہیں اے تن میرا او جشن مل کے بولو ذرا سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ سارے روزے ویچن ذرا مل کے بولو سبحان اللہ اے تن میرا او جشن میں مرشد ویکھنا رجاں چنگے بدر دا واقعہ سننا تو ٹھنڈے ہو کے نہیں سننا مل کے بولو ذرا سبحان اللہ اللہ کا فرمان جاوا ذرا صحابہ کرام دا ذکر سنیا دے حضرات کی دیا کا تسا نہیں لڑنا تسی ٹھہرنا ہے رات دا ویلا ہے میرے آقا نے سر سیدھے وچ رکھ کے عرض کی اللہ 313 آگے نے میں لے کے آ گیا کملی والے نے رو کے عرض کی اللہ 313 میں تلواراں بھی اتنیاں کوئی نہیں میرے پاک مولا اگر مدد نہ فرمائی رب نہ تیرا نام لین والا کوئی نہیں رہے گا اگر تمہالا بج جان گیا یا اللہ 313 آئے نے مال واسطے نہیں آئے یا تیرے واسطے آئے نے یا محمد مصطفیٰ واسطے آئے نے اے دین واسطے آگے نے یا اللہ مدد فرما لے سر سے دیا ویچ رو رو دعا کر دینے اللہ کی بارگاہ دے اندر اللہ فرمایا جبریل مولا حکم فرمائے یار نو جا کے تسلی دے دے حضرات آج اگر کوئی پریشان ہوئے یار پریشان ہوئے یار تسلیاں دے دے اگر پتر پریشان ہوئے تے باپ تسلیاں دے دے اگر بیٹی پریشان ہوئے تے ماں تسلیاں دے دیے مسلمانہ پر صدقے جاما جدو نبی پریشان ہوئے اللہ فرماندہ سونیا فکر نہ کر اللہ تیرے نال
गाना पे सुनते हैं नाले औरतों पे नचाते हैं हजरात इधर तलावते कुरान जारी है मेरे और तेरे आका रो रो दुआवां कीतियां ने फरमाया जबरील 5000 फरिश्ता आएगा मेरा महबूब सर सजदियां विच सर सजदियां विच फरमाया सोनिया इन्नी मां तू फिक्र ना कर अल्लाह तेरे नाल है अल्लाह तेरे नाल है महबूब फिक्र ना कर अल्लाह तेरे नाल है इन्नी मां तुम अल्लाह तेरे नाल है मेरे नबी के चेहरे पे मुस्कुराहट आई जिसकी तस्वीर से रोते हुए हंस पड़े उस तबस्सुम की आदत पे लाखों सलाम मेरे आका मुस्कुराए जदों मेरे आका मुस्कुराए ने मेरे और तेरे करीम आका अलैहिस्सलाम मुस्कुराए ने हजरत अबू बकर सिद्दीक ने अर्ज़ की आका तुसीं मुस्कुराए फरमाया फिक्र ना करो इन्हां में खोना दी तादाद ज़्यादा है फरमाया अल्लाह सानू फतह अता फरमाएगा बोलो बोलो अल्लाह सानू फतह लेकिन साहबा ने ये नहीं अर्ज़ की आका सिर्फ दुआ कर छड़ो सानू की तलवारां लैके उन्होंने मुकाबला करने की लोड़ आका दुआ करो रब ने कबूल करना लेकिन नहीं पता चलिया भी जहाज भी करना सुन्नत है अज मस्जिदां में तुसीं दुआवां देख रहे हो कि मस्जिदां में भी दुआवां होंदियां ते करनियां चाहिदियां ने ते जेहड़े पूरी दुनिया के जेहड़े हुक्मरान ने वो भी कहने दुआ करो अल्लाह ताला फलस्तीन के मुसलमानों की मदद करे मैं क्या मेरे नबी ने दुआ भी की है तो साहबा ने तलवारां लैके मुकाबला भी किया है पढ़ो ना चंगे बदल मुकाबला किया है अज पूरी दुनिया के हुक्मरान जेहड़े ने मुसलमान जेहड़े ने क्या उन्होंने नहीं चाहिए कि जेहड़े छोटे छोटे बच्चे जेहड़े ने तड़पते हैं यकीन जानो कि सोशल मीडिया तुसीं देखो इंटरनेट से देखो कि छोटे छोटे बच्चियां ते हमला पिया होता है पूरा पूरा मकान उन्होंने गिराया जाता है पूरा पूरा मकान ते जमीन के अंदर तलसे जा रहे हैं कौन उन्होंने मदद करेगा सिर्फ दुआवां तक ही महदूद ना रहो दुआ भी करो तलवारां लैके मुकाबला भी करना मुस्तफा की सुन्नत है अज उन्होंने मदद ना करो कल क़यामत वाले दिन एक आदमी वो सारे बच्चे शहीद हो गए तो बच्चे कहन लगा बच्चिओ नबी की बारगाह एक जरूर शिकायत करना भी तुहाडे जिहड़े गुलाम सन चुप करके बैठे सिर्फ दुआवां ही करते रह गए कौन बचाएगा उन्होंने कौन बचाएगा क्या पकड़ नहीं होनी हुकूमत भी कोल है तो फिर भी उन्होंने जवाब नहीं दे रहे इस्लाम दे विच पावर है उच्ची बोलो इस्लाम विच पावर है फिर सहाबा दा जज्बा भी देखो एक औरत कहने लगी मेरा शोहर जेड़ा जग विच गया है मैं खुश नसीब मैं कहने लगी मेरा बेटा गया है किसी ने क्या मेरा वीर गया है लेकिन एक औरत जेड़ी हजारों कतार रोंदी है रो के कहंदी अज मेरा भी शोहर हुंदा कि मैं भी उन्होंने जग विच तोड़दी पर मेरा शोहर भी कोई नहीं मुसलमाना छोटे छोटे बच्चे एक दा ना हजरत इमाल एक दा ना हजरत मुहम्मद छोटियां उमरां ने मेरे आका की बारगाह च आए ते आन तो पहले मां नूं कहंदे अम्मा बाप दे सिर ते कोई नहीं पर अम्मा सानू इजाजत दे दे अगो मां कहने बेटा तुहाडे कद छोटे ने पुत्र बोल के कहंदे अम्मा साडे कद छोटे ने पर इश्क बड़ा बुलंद अम्मा कदा ना नहीं लड़िया जाता हजूर दे इश्क नाल लड़िया जाता कदा ना नहीं लड़िया जाता अल्लाह के मोहतरम मेरे करीम आका की बारगाह च आ गए मेरे आका फरमाए किधर हल्के दी आका जिधर जिधर तुहाडे गुलाम जा रहे ने असी अज कुफार दे नाल मुकाबला करना है मेरे आका ने सीने नाल आया फरमाया उमरां छोटियां हल्के दी आका साडी उमरां छोटियां ने पर साडे दिल में तुहाडा इश्क दे नाल मुहब्बत भरी हुई है इश्क करदा है अपनी मर्जी दे कम ना रावे खुदा ना बुरावे
आका फरमाया बड़े नू फरमाया तू आ जा, छोटे नू फरमाया जा तू मां को चला जा। अलमीडी कमली वाले बड़े नू ते तुसा कबूल फरमा लिया, मैनू कबूल नहीं फरमाया। फरमाया ओदी उम्र तेरे नालों बड़ी है, अलमीडी सोनिया मेरी ते ओदी कुश्ती कराओ, अगर मैं ओनू नीचे गिरा दिता फिर मैनू भी कबूल कर लिया। मां ने तरबियत दी हुई सी। अजकल दी मावां नूं तरबियत देनी चाहिए ना, मसीते जाना किंज ते आना किंज। माँ प्यो का भी हक बनता है, उस्ताद का बनता तो माँ प्यो का भी बनता है। हाँ वो भी मुजरम ने नहीं तरबियत देंगे, ये तो हाल है। पर उन्होंने बच्चों का जज्बा देखो। हजरात मोहतरम मेरे करीम आका अलैहिस्सलाम लाड ना फरमाया चलो कुश्ती करो। पता चलिया भी एक दफ़ा मेरे आका ने हज़रत इमाम हसन ते हज़रत इमाम हुसैन की कुश्ती कराई। कुश्ती जदों की तो मेरे करीम आका अलैहिस्सलाम हज़रत इमाम हसन फरमाते सन इमाम हुसैन पकड़ लो, कलाई तो पकड़ो, फलां जगह तो पकड़ो। तो हज़रत फातिमा ज़हरा ने अर्ज की आका हज़रत इमाम हसन के बड़े ने तो इमाम हुसैन छोटे ने, इमाम हसन दाब पे दस दो। फरमाया नबूवत की आँख ना वेख रहे इधर मैं पिया दसना उधर जबरील पिया दस दे। फरमाया सिर्फ नबी नहीं प्यार करता, ये हज़रत जबरील भी प्यार करते, रब भी इन्हां नाल प्यार करता। जब कुश्ती दोनों की हुई तो छोटा जड़ा ना बड़े के कान च कह लगा तेरा तो काम बन गया, तो यार जे तू थले डिग पै तो मेरा भी काम बन जाएगा, तेरा जाना कुछ नहीं तो मेरा काम बन जाना। कुछ ही कह दो सुभान अल्लाह। ये मुहब्बत भरी गल है, तेरा जाना कुछ नहीं तो मेरा काम बन जाना है। यार नीचे लग जा कंड अपनी लगा ले, मैं नहीं चाहता कला ही तू जंग करे, बड़ा मजा आएगा जब इकट्ठे होके जंग करांगे। बड़ा राम दे नाल नीचे गिर गया, मेरे आका ने सीने नाल ला लिया। फरमाया छोटे को ही कबूल है। हज़रात मोहतरम मेरे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया कि चलो तैयार हो जाओ। कि आका सी कदों दे तैयार आ गुलामां ने मुहम्मद जान देने से नहीं डरते। उच्ची कह दे सुभान अल्लाह। गुलामां ने मुहम्मद जान देने से नहीं डरते, सर कट जाए जर जाए कुछ परवाह नहीं करते। हज़रात मोहतरम मेरे करीम आका अलैहिस्सलाम दे दीवाने हो, जिस वक्त जंग शुरू होने लगी है हज़रात कफार जेड़े ने बड़े बड़े सामने आए। मेरे आका अलैहिस्सलाम ने अंसार साहबां नूं उठाया, अगू कहन लगे ना ना अली नूं टोरो, अमीर हमजा नूं भेजो जेड़े बड़े ताकतवर ने। मेरा आका फरमाया लगदा है तुहानूं मरन दी बड़ी जल्दी है। फरमाया अली उठ जा। हज़रत अली जी उठे, जी पहले बैठे नहीं फौरन उठ के खड़े होंगे। अर्ज आका मैं चाहना है वहां तलवार अली दी होवे, गर्दन काफरां दी होवे। तलवार मेरी होवे, अली दी तलवार होवे ते गर्दना काफरां दी होवन। हज़रात जंग शुरू हुई, गाजर मूली की तरह कटने जा रहे हैं, कटने जा रहे हैं। मेरे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया साहब फरिश्ते 5000 फरिश्ता भी आ गया बदर दे अंदर। हज़रात मोहतरम साहबा फरमान ने तलवार उठाने आते गर्दन पहले ही लग जानी है, लेकिन हज़रत माद हज़रत मुहब्बत नन्नियां नन्नियां उमरां ने छोटियां छोटियां उमरां ने तलवारां नहीं आईयां ने। हज़रात मोहतरम हज़रत अब्दुर्रहमान बिन औफ नूं कहन लगे जंग शुरू है, मुकाबला जारी है। इधर मुसलमान हज़रत अब्दुर्रहमान को चलेंगे जाके क्या कि चाचा अबू जहल किथे है, अबू जहल किथे है, कसम खाई है मर जाएंगे या मारेंगे नारी को। उन्हां दे इश्क तो सदके जावां। उमरा देखो तो उन्हां दे जज्बे देखो, जज्बे देखो, ये तरबियत असर होता है। हज़रात मोहतरम मेरे आका अलैहिस्सलाम ने दीवानों कहने ने कसम खाई है मर जाएंगे या मारेंगे नारी को। सुना है गालियां देता है महबूबे पारी को,
دسانگے اسائیں انہوں مار کے دسانگے حضرات محترم حضرت عبدالرحمن بن عوف نے فرمایا او جڑا سامنے کدے ارد گرد لوگ کھڑے نے کفار کھڑے نے او جڑے موجال حضرات دوڑا لگا لیا ایک دائیں پاسے کھڑا ہو گیا ایک بائیں پاسے کھڑا ہو گیا ابو جالو کہنے لگے بھائی مانا ساڈا تے نبی پاک ہے ساڈے نبی نے امانت وچ خیانت نہیں کیتی بھائی مانا تو ساری زندگی پروپیگنڈے کردا رہیا ساڈے نبی دے بارے ساڈے نبی نو اذیتاں دیندا رہیا ساڈے نبی نو تکلیفاں دیندا رہیا اج تیار ہو جا نبی دے غلام والے نے اج تیار ہو جا ابو جال کہنے لگا میرے جوڑ دا لے کے آؤ تہاڈی عمراں چھوٹیاں نے جاؤ ماں دی گود وچ جا کے بیٹھ جاؤ جدوں ظالم نے بولی ماری شہزادے بول کے کہنے لگے بھائی مانا تو ساڈے نبی دے مقابلے وچ آیا اور تو تے چھوٹیاں عمراں دے نبی دے غلاماں نال مقابلہ نہیں کر سکدا ساڈے نبی نال کیویں کرے گا تو ساڈے نال مقابلہ نہیں کر سکدا ساڈے نبی دا آمنا سامنا کیویں کر لوے گا حضرات محترم حضرات حضرت عبدالرحمن بن عوف فرمانے نے شہزادے اللہ اکبر کہہ کے چپ لگا رہے نے چپ لگا کے وار کیتا مسلمان تھلے ڈگایا اتنا وار کیتا اتے بیٹھ گئے فرمایا پتہ لگائی نبی دے غلاماں دا غلامان نے محمد جان دینے سے نہیں ڈرتے فرمایا سامنے ڈر نہیں کہ اسی شہید ہو جاواں گے اسی آئے سواس دیواں او دے نام تو جان قربان کرنی ہے جے کر یار دے نام دا ملے مینا چوڑی پا لئے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سوری چوٹا لے لئے پیچھے ہٹیے نا فرمایا وانو پتا تھوڑا شرک نہیں ہونا ہے سانو پتا ہے سی قبر جانا ہے نبی نے بچا دینا ہے حضرت عبدالرحمن بن عوف فرمانا ہے حضرات بڑی تیزی نال وار دیوار کری جا رہے ہیں چھوٹا بھی کری جا رہے ہیں بڑا بھی وار کری جا رہے ہیں حضرات محترم جس وقت شدید زخمی کیتا حضرت عبدالرحمن بن عوف فرمانے نے اے واسطے جنم ہو گیا میرے آقا دی بارگاہ چ آ گئے اج بڑا کہندا آقا میں ماریا چھوٹا کہندا آقا میں ماریا ابو جہل نوں میں ماریا میرے تیرے لاجوال آقا فرمایا تلواراں دے سامنے کرو جدوں تلواراں سامنے کیتیاں میرے آقا نے پاک خون دے کے فرمایا تساں ایکڑے نہیں دونوں نے ماریا اللہ اکبر نعرہ تکبیر اللہ رسالت تحقیق نازیہ نعرہ حاضری فرمایا تجھ ایکڑے نہیں دونوں نے مارے دونوں نے مارے میرے آقا علیہ السلام نے سارا سجدے میں رکھیا یا اللہ تیرا شکر ہے فرما صحابہ سن لو میری امت دا فرعون مر گیا میری امت دا فرعون مر گیا ساری زندگی جڑا اسلام کی مخالفت کرتا رہے میرے آقا نو تکلیفاں دیندا رہے فرما جب انجام نو پہنچ گیا پھر ایک کنواں سی اس کنویں تے کافراں دی لاشاں سٹیاں تے میرے آقا علیہ السلام کنویں تے کھڑے ہو کے یہ حدیث پا کے کھڑے ہو کے فرمایا اپنے انجام نو پہنچ گئے فرمایا اپنے انجام نو پہنچ گئے اللہ دا وعدہ سچا ہے اللہ دا وعدہ سچا اپنے انجام نو پہنچ گئے کچھ لوگ کہتے ہیں کہ معاذ اللہ کے نبی نو علم غیب نہیں جنگ شروع ہون تو پہلے میرے آقا نے چھڑی لئی صحیح مسلم شریف ابو داؤد دی حدیث پاک راوی حضرت انس بن مالک حضور میدان دا چکر لائے جنگ ہون تو پہلا چھڑی مبارک لئی میرے آقا علیہ السلام نے گول دائرہ کیتا فرمایا فلانا قابر اتھے مرے گا فلانا قابر اتھے مرے گا حضور نشانیاں ملا رہے ہیں فلانا قابر اتھے مرے گا حضرت انس بن مالک فرمانے نے رب ذوالجلال دی قسمیں جتھے جتھے حضور نے نشان لائے سی کافر نہ ادھر ہویا نہ ادھر اتھے ہی مرے سن جتھے مصطفیٰ نے فرمایا سی
جنگ آلی ہونی ہے، کافر نے مرنا ہے، ڈگنا ہے، لیکن حضور پہلے ہی فرما رہا کہ کافر نے اتنے ڈگنا ہے، فلانے کافر نے اتنے ڈگنا ہے، اتنے وہ موت واقعہ ہونی ہے، فلانے کافر ابو جہل کی اتنے ہونی ہے۔ صحیح مسلم شریف کی حدیث ہے، پتہ چلا کہ ساڈا نبی جانتا ہے، پہلے نشان نہیں فرما دیتی۔ کسی صحابہ نے عرض کی آقا جنگ تے ہونی ہے، شاید کافر اتنے ڈگ پے، فرمایا نہیں، حضور نے فرمایا اتنے ڈگے گا، اتنے ہی مرے گا جتھے جتھے حضور نے نشان نہیں کیتے۔ صحیح مسلم شریف کی حدیث ہے، ابو داؤد شریف پڑھ کے دیکھو، حضرت انس بن مالک فرمانے نے جتھے جتھے حضور نے نشان لائی کافر اتھے اتھے مرے سن، جتھے جتھے حضور نے 70 کافر مرے، 70 کافر قیدی ہوئے، صحابہ 14 صحابہ جڑے جام شہادت نوش فرما گئے، دین دے رستے وچ جڑے جان لٹا گئے، 14 صحابہ کرام تے کافر جڑے سن 70 مرے تے 70 قیدی ہو گئے۔ جب انہوں نے رسیاں دے نال جکڑیا تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ اللہ دی شان میرے قابو بھی امیہ چڑھ گیا، جنگ کردے امیہ کہ جنہیں مینوں بڑی تکلیفاں دتیاں سن، فرماندے نے اچانک ہی میرے سامنے آ گیا تو فرمایا تیری خیر کوئی نہیں، بڑی تکلیفاں دتیاں، فرماندے نے کہ میں امیہ نو ماریا، امیہ نو ماریا تے امیہ کہندا مینوں معاف کر دے، فرمایا تینوں معافی کوئی نہیں، غدار دی معافی کوئی نہیں، کیونکہ تو حضور دا گستاخ ہے، صرف میرا نہیں تو مصطفیٰ دا گستاخ ہے، میرا ہوندا تے تینوں میں آزاد کر دیندا، پر تو ہے ہی مصطفیٰ دا گستاخ ہے، جڑا مصطفیٰ دا گستاخ ہوے اس دی سزا کی ہے، او دی موت ہے۔ رسیاں نہ چنگا جکڑیا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ، رسیاں نے کافروں نے جکڑیا تے حضرت عباس رضی اللہ تعالیٰ حضور دے سکا چاچا جڑے کفار نال آئے سن جنگ کرنے واسطے، بعد وچ کلمہ پڑھ لیا، حضرت عباس رضی اللہ تعالیٰ نے رسی نہ جکڑیا، ہائے ہائے دی آواز آئی، میرے آقا علیہ الصلوۃ والسلام بے چین ہو گئے، کدے دائیں کدے بائیں، عرض کی آقا تسی رام نہیں فرماندے، فرمایا ہے تے کافر نے انہاں دی ہائے ہائے نے سو نہیں دتا، عرض کی آقا کافر نے، فرمایا او تے کافر نے، میں تے رحمت للعالمین بن گیا، میری تے شان ہے وما ارسلناک الا رحمت للعالمین، انہاں دی رسیاں تھوڑیاں کہ نا ٹلیاں کر دو۔ پھر حضرت عمر فاروق اعظم کو مشورہ لیا کہ جڑے قیدی بن گئے نے انہاں کی کیتا جائے، کی سلوک کیتا جائے۔ حضرت عمر فاروق اعظم نے کہا آقا بس تلوار دے دیو، اگلا کام میرا ہے، تلوار دے دیو، اگلا کام میرا ہے، انہاں دے ٹکڑے ٹکڑے کر دو کفار دے۔ پھر آقا علیہ السلام نے ارشاد فرمایا ابوبکر صدیق انہاں کی سلوک کیتا جائے، عرض کی کملی والے انہاں کو فدیہ لئی چلو، انہاں کو آزاد کری چلو۔ میرے آقا نے حضرت ابوبکر صدیق دی رائے کو پسند کیتا تے حضور مسکرا کے فرمان لگے میرے ابوبکر صدیق دی طبیعت حضرت ابراہیم نال مل رہی ہے تے حضرت عمر فاروق اعظم دی طبیعت حضرت نوح نال مل رہی ہے، جنہاں نے دعا کی وقال انو ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، یہ سارے زمین دے وچ تلسے جان تے فرمایا حضرت ابراہیم علیہ السلام جڑے دعاواں کرتے رہے، فرمایا فدیہ دئی چلو تے آزاد ہوئی چلو۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کلمہ نہیں پڑھیا، میرے آقا نے فرمایا کہ چاچا حضرت عباس کو کہ تسی فدیہ دو تے آزاد ہو جاؤ۔ چاچا کہنے لگا کہ سونے محمد صلی اللہ علیہ وسلم تینوں پتہ میرے کو ہے ہی کچھ نہیں، میں تے بالکل خالی ہاں۔ میرے کریم آقا علیہ السلام مسکرا کے فرمایا جب چاچی نے سونا دے کے آئے، حضرت عباس بڑے حیران ہو گئے کہ سونا چاچی نو دے کے آیا، تو کہنے لگا جی ایک گل میں کرنا چاہنا کہ سونا دی چاچی نو تواڈی میں دے کے آیا تو تانوں کی پتہ چل گیا؟ فرمایا کہ میں اللہ دا رسول بن کے آ گیا۔ پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کہتے آقا تسی تے دلاں نو بھی جان دیو، دلاں دی کیفیت نو بھی جان دیو، بس کلمہ پڑھاؤ تے اپنا گناہ بنا لو، کلمہ پڑھاؤ۔ میرے کریم آقا علیہ السلام نے کلمہ پڑھایا، حضرات محترم روزہ رکھ کے جہاد کیتا، جنگ کیتی، جنگ بدر رمضان شریف کی 17 تاریخ نو اللہ نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ، فرمایا اللہ نے تمہاری مدد کی بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، جب بدر کے میدان میں بہت قلیل تھے، سامان تھوڑا تھا، فرمایا اللہ نے تمہاری مدد کی، اللہ نے تمہاری معلوم ہو گیا کہ کامیابی اور فتح ایمان والے دی، ایمان والے دی ہے۔ آج کو لوگ کہتے ہیں جی اسلام انہوں کو بہت زیادہ فلسطین پہ حملہ کر دے ہیں، مسلمانوں ایمان مضبوط ہونا چاہیے، پھر اللہ تعالیٰ فتح عطا فرماندا ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے دیوانیوں یہ ماہ رمضان المبارک دا مقدس مہینہ اکثر لوگ اکثر ریپیٹ کراندے رہندے نے، یہ عرض بھی کرتے رہی ہے
ایک کچھ میں گزارشات بھی کرنا چاہنا احباب کی خدمت کے اندر کہ جدوں مسجد اندر تشریف لے کے آؤ، چاہے وہ جامع مسجد ہو، رضویہ ہوئے یا دوسری مسجد ہوئے، نماز پڑھنے واسطے تشریف لے کے جاؤ تو موبائل آف کر لو، اکثر نماز کے اندر نہ ہو، پھر کرنے والے بھی جدوں کر لین تو لہٰذا موبائل جڑے انہوں آف کر کے مسجد میں آیا کرو، یہ ضروری ہے، یہ یاد رکھنا چاہیے۔ اکثر لکھیا بھی ہوتا ہے مسجد کے بعض اوقات، لیکن ایک اپنی عادت بنا لو، ایک اپنی روٹین بنا لو کہ جدوں مسجد کے اندر تشریف لے کے آنا تساں تے اپنے موبائل جڑے نے انہوں آف کر کے رکھنے ہیں، تو کسی ٹائم بھی کال آ سکتی ہے، ادھر قرآن پڑھیا جا رہا ہوئے، اس واسطے اتنے تو غور و فکر کرنی چاہیے۔ اور دوسری بات، ہر بندہ اپنے بچیاں تربیت دیا کرے، اپنے بچیاں استاد بھی کرتا ہے تو والدین بھی جب کرن تو پھر بچے سیدھے ہو جان گے، اور بچہ جب کوئی حرکت کرتا ہے تو اولاد حق بنتا ہے وہ سختی کرن یہ حرکت کیوں کیتی ہے، اگر انہوں کچھ نہیں کہو گے تو وہ بچہ دلیر ہو جائے گا، میری ماں نے کہڑا کچھ کہنا ہے، باپ نے کہڑا کچھ کہنا ہے، استاد اگے نماز بھی پڑھاتے ہیں پیچھے جو مرضی کریے، تو جب پتہ ہوئے نا بچے بھی ادھر بھی سختی ہے ادھر بھی سختی ہے، بچہ سیدھا ہو جائے گا۔ ہر والدین اپنے مسجد ہے، آداب نے یہ مسجد کے اندر، کوئی گھر تے شور ساڈے گھر میں شور کرے تو اسی سختی کریں گے، خبردار خاموش ہو جاؤ، لیکن یار اللہ کے گھر میں جا کے کوئی اس طرح کرے تھے۔ روزے کی حالت کے اندر سوال یہ ہوتا ہے کہ اگر کیا ہو جائے، کیا یعنی کہ الٹی ہو جائے، کسی مجبوری یا میدے کا کوئی مسئلہ بن جائے، الٹی ہو جائے، چاہے وہ بالٹی پاری الٹی ہو جائے، الٹی آن دے نال روزہ نہیں ٹوٹتا۔ مسواک روزے کی حالت تسی کر سکتے ہو، ستے دیاں اگر احتلام ہو جائے تو وہ بھی روزہ نہیں ٹوٹتا۔ کچھ لوگوں نہیں علم اس بات کا، اور خون ٹیسٹ کران دے نال خون جسم چوں نکل جائے، یا خدا نخواستہ اللہ نہ کرے کوئی چوٹ لگ جائے، اللہ نہ کرے، تو خون جسم چوں اگر نکل جائے تو وہ بھی روزہ نہیں ٹوٹتا۔ اگر کوئی بندہ بیمار ہے، انہوں خون دی ضرورت ہے، اصل ضرورت ہے انہوں خون دی، بلڈ دی، تو اگر انہوں تسی بلڈ دے رہے ہو تو بلڈ دین دے نال روزہ نہیں ٹوٹتا، جسم جو خون نکلے ہے وہ روزہ بندے نو روزہ یاد نہیں، بندہ کوئی چیز کھا رہا ہے، لیکن ایک اور بریکی کا ایک میں مسئلہ کرنا چاہنا کہ اگر کوئی چیز کھا رہے ہو یاد نہیں، بعض کبھی ہوتا ہے، روزانہ تو نہیں ایسا ہوتا، اگر کوئی چیز کھا رہے ہو یاد ہی نہیں کہ رمضان کا مہینہ جب میں روزہ رکھا ہے، انسان جو ہے غلطی ہو جاتی ہے انسان کو، وہ چیز کھا رہا ہے، اگر انہوں جس وقت یاد آ جائے کہ میں تو روزہ رکھا ہے تو رمضان کا مہینہ ہے، اگر انہیں جڑی چیز منہ ڈالی ہے تو انہیں یاد آ گیا، یاد ہونے دے باوجود جڑی انہیں چیز منہ رکھی ہے انہوں نگل جائے تو روزہ ٹوٹ جاتا ہے، جڑی منہ چیز ہے وہ فوراً ہی باہر نکالیا جائے گا، وہ جڑی پہلے چیز کھا لی وہ روزہ نہیں ٹوٹے گا۔ تو اکثر جڑے نوجوان نے یا روزہ گزارنے واسطے چلو گیماں کھیل لیے یا کوئی فلم دیکھ لیے، کوئی ڈرامہ دیکھ لیے، تو روزے کی حالت کے اندر اس طرح روزہ نہیں گزارنا، عبادت کر کے اگر تسی کہندے ہو جی فارغ بیٹھے ہیں چلو کوئی گیم کھیل لیے تو اتنا بہتر ہے کہ تسی عبادت کر لو، ذکر و اذکار کر لو، اللہ کا نام لے لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ذات درود و سلام پڑھ لو، تو 5 وقت کی جڑی نماز ہے وہ پابندی نہ ادا کرو، وہ رمضان ہے یا رمضان تو علاوہ ہے نماز فرض ہے۔ تو ہاں ایک اور مسئلہ یاد رکھو کہ اگر یاد نہیں بندے نو سحری نہیں کیتی انہیں یا ویسے نہیں کیتی لیکن انہوں نیت کر لی کہ میں روزہ رکھنا ہے، وہ روزہ ہو جائے گا، لیکن سحری دا جڑا ثواب ہے انہوں نہیں ملے گا، لیکن وہ روزہ ہو جائے گا۔ مثلاً اگر بندے نے سحری نہیں کیتی تو روزہ رکھ لیا، وہ روزہ ہو جائے گا، جنہوں کہتے ہیں لوگ 8 پیرا رکھ لیا، لیکن نیت کرے، لیکن جو ٹائم ہو جائے اس تو بعد پھر وہ چیز کوئی نہ کھائے، اگر چیز کھائے گا ظاہر ہے پھر روزہ ٹوٹ جائے گا۔ تو لہٰذا ہاں ایک اور سوال کہ اگر نماز تراویحاں کوئی بندہ ادا نہیں کرتا یا سستی کی وجہ تو یا ویسی کہ مصروفیت وجہ تراویحاں رہ جان، وہ روزہ ہو جائے گا، لیکن جو تراویحاں کا ثواب ہے انہوں ملے گا جڑا تراویحاں پڑھے گا، لیکن روزہ ہو جائے گا، لیکن ظاہر ہے جڑا بندہ تراویحاں پڑھ کے روزہ رکھتا ہے انہوں پھر فضیلت بھی زیادہ ہے، ثواب بھی زیادہ ہے۔ اللہ ماشاءاللہ ہوں تو ساری ایک سطر ہوندی ہے تراویحاں چ، اللہ خیر کرے، پہلے ماشاءاللہ کافی سی، چلو اللہ تعالیٰ سانو نماز تراویحاں بھی، لیکن ہے کہ اگر تراویحاں نہیں پڑھیاں تو وہ روزہ ہو جائے گا۔ تو روزہ جڑا ہے یہ
نیت جڑی ہے انسان دی نیت جڑی ہے ہونی چاہیے کہ اللہ تے اللہ دا رسول راضی ہوئے. یہ باطنی عبادت ہے روزہ جڑی باطنی عبادت ہوندی ہے اللہ تعالیٰ اس عبادت نو بڑا ہی قبول کردا ہے. اور ماشاءاللہ نماز تو بعد بچیاں نے مسجد کی گرائی کرتے ہیں تے دل کھول کے جڑا نا. اور یہ بھی یاد رکھنا کہ بعض اوقات ایسا ہوتا ہے کہ اگر سپیکر چلان ہوئے تو اسی بعد چڑھ کے حصہ پاواں گے پتہ چل جائے. لہذا اگر کسی نو نہ پتہ چلے بھی نے کنے پیسے رکھے نے اللہ تعالیٰ کو تو پتہ ہے نا. انما الاعمال بالنیات, اعمال کا دار و مدار نیتوں پر ہے. تو دل کھول کے اللہ دی کار دی خدمت کریا کرو. پھر جمعے دا دن ہوئے, روزہ بھی رکھیا ہوئے, رمضان دا مبارک مہینہ ہوئے تو پھر اللہ دی راہ دے اندر دل کھول کے جڑا نا خرچ کریا کرو. دعا ہے کہ اللہ کریم سانو سارے نو قرآن و حدیث دے عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر